کٹے۔ ہاں جی۔ سنا فیر اج کل۔ لاہور گیا ہم تیرے واسطے کانٹے آندے نیں، کانٹے۔ ہائے، میرے جوگے؟ جی ہاں۔ اک نیں، دو؟ ایہہ دو نیں۔ اچھا، دو نیں۔ ہاں، ایہہ 20,000 دے ملے نیں۔ 20,000 دے؟ جی ہاں۔ کتھوں لے آیا؟ لاہوروں۔ لاہوروں کیہڑے بندے کولوں؟ پاک چیک کر۔ اوہ تاں میں ناں پچھیا وا پہلے۔ لڑنا کیوں اے؟ پا کے چیک کراں یا نہ؟ پاوو سائیں۔ کیسا لگدا اے؟ ہائے۔ اچھا، ہور کی لیاندا ای میرے واسطے؟ ایہہ کانٹے آندے نیں۔ ایہہ گندے جیہے کانٹے نیں۔ ایہہ شے لایا نا، تینوں تاں آندی کاہ شے نہیں پسند۔ چلو، کوئی سوہنی لے آویں۔ او تینوں تے۔ او بھائی، میں لنگھیا جانا اتھوں جنے، تینوں کی؟ توں اُدے ونج، ادے کیہہ شے وے نا۔ ویکھی کیہہ شے، میں راہ توں لنگھیا وینا۔ سو آ چلیے۔ او توں مڑ آ گیا۔ چل آیا چلیے، نہ میں نہیں اینوں ہن، دفع کر پرے، آیا گھر چلیے۔ انجا دماغ خراب کرے۔ آئی توں میں نہ رکیندی نا، میں آ جا دند بھن سٹنے آں۔ او چل دفع کر پرے، ایویں جاندا رہی نوں منہ لانا۔ فائدہ؟ ہور کاہ شے کھٹدی تاں نہیں او؟ کھٹدی کی اے؟ ہر بندے نال توں لڑائی کرن لگ پینا، ہر بندے نال توں لڑائی کرن لگ پینا۔ ہیں؟ جیہڑیاں میں پہلی واری ونگاں آندیاں نا، او کدے کیتیاں نیں؟ او کہہ نیں؟ اوئے ہوئے، ایہہ کی گل اے؟ پاگل ہو گئے؟ چل چھڈ پرے، لالے آیا۔ او تینوں کی؟ ادھر کیہہ شے وے نا؟ اساں ویندے پئے آں۔ ادھر نہ، تینوں کی؟ گل سن، گل سن، اک منٹ کھلو۔ شادی کرواؤ گے میرے نال؟ جی، جی، اساں کرنی شادی، پڑھے لکھے بندے آں۔ میرا اک سوال اے، تہاڈے دوواں نے جواب دے دتا صحیح، فیر جنوں نہ صحیح اے، اوہنوں میرا بھرا لتر مارے گا۔ نہیں یار، نہیں دیساں۔ اساں دیساں جواب، دیساں۔ نہیں ٹینشن لے۔ میں دیساں جواب۔ بس ٹھیک اے، ٹھیک اے۔ میں دیساں جواب۔ او کیہڑا ٹیشن اے جتھے گڈی آندی اے نہ جاندی اے؟ ہاں؟ ہاں۔ کیہڑا ٹیشن اے جتھے گڈی آندی نہیں جاندی؟ میں ہک دے وچ۔ ہاں۔ میں دساں؟ دساں؟ میں دساں نا۔ دساں؟ 10 منٹ دتے نیں تہانوں۔ 10 منٹ چ؟ ہاں۔ صبر کرو۔ او اک اک کریندا۔ میں بجھدا پیا۔ اچھا۔ توں بجھ۔ تے بجھدے پئے جے، بیٹھکاں کڈھدے پئے جے۔ نہیں، نہیں، بس اک منٹ گل تاں سنو، ایہہ سوچیندا کھلوتا، سوچیندا۔ اچھا۔ ہاں۔ ہاں، 2 منٹ پئے۔ او کھلو، کھلو۔ مینوں سوچ آ گئی اے۔ ہاں۔ میں دسوں۔ اچھا۔ توں دس۔ او کھلو، کھلو۔ توں تلے بہہ، بہہ۔ ہاں؟ بہہ، بہہ۔ میں دسنا۔ ایہہ دسنا ای اے۔ او۔ دسے نا، دسے نا، دسے نا، دسے نا۔ اے۔ توں تاں دس۔ ٹائم ختم ہو گیا اے۔ ہاں جی۔ ہے نا؟ دسیندے پئے، دسیندے پئے، دسیندے پئے۔ کن پھڑو ہن۔ ہاں جی۔ کن پھڑو۔ او کن پھڑ رہے آں، او کن پھڑ۔ او کس طریقے؟ او کن پھڑ۔ اوئے اساں تاں سکول ای کدی نہیں گئے۔ او کن پھڑ۔ کن پھڑو۔ کن۔ او کن پھڑ۔ اوئے۔ او کن، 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 کن پھڑ۔ او کن پھڑ، اوئے۔ بس کر، بس کر، بس کر، بس کر، بڑی ہو گئی، بڑی ہو گئی، بڑی ہو گئی، آ جا، آ جا، آ جا، بڑی ہو گئی۔ او تھار۔ او پرنی لا، لاکھ لعنت، مینوں مرا یار۔ میں پرنی نا، میں سوال۔ او آہدا مینوں سوال آندا۔ مینوں دم دا نہ آئی، او دھاڑ۔ اوئے۔ نہیں تیرا۔ او دھاڑ اوئے۔ اوئے، بھاگ۔ نکل۔ نکل، نکل۔ آ، بھاگ گیا، بھاگ۔ اے انہاں نے لڑنا نہیں، جنی ہو گئی، انہاں نے نہیں بڑھیا۔ ہر ویری جتھے میں لڑنا، بانہہ نپ لیندی آ پچھوں بھائی تے۔ او ایویں غصے نال نہ ہویا کر، ایویں تیرا کوئی سر سُر پاڑ جائے گا۔ میرا سر پاڑ رہے، میں انھا، میرے ہتھ گئے نیں۔ فیر میں تاں گپو جیہا بھرا کتھے لبھاں گی؟ اج تے بڑا ای مارے تے بہوں ہوئے تے۔ اج بابے نوں اج تے دسے نے۔ دسے نے تے توں چل، چل۔ اوئے دھاڑ۔ اوئے، اوئے، اوئے۔ اوئے بابا۔ او کی ہویا میرا پتر، کی ہویا؟ او ساڈے تے بانہہ بنھ سٹے نے، لتاں، او دھاڑ۔ او کھلو نا، کہہ بنیا، تھوڑے پچھوں ماں نا۔ اوئے، اوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے۔ او کی ہویا نے؟ اوئے بابا۔ او دھاڑ اوئے۔ بابا۔ اوتھے اک ودی آئی چھوہر تے نال اک چھوہر ودا آئی۔ اچھا۔ انہاں سانوں بڑا ماریا۔ سانوں بڑا ماریا۔ اوئے ہوئے۔ اوئے انہاں کیوں ماریا؟ آخر کوئی گل تاں ہوئی ہوسی، توں تاں ہویا تاں سبحان اللہ۔ آ توں دس، توں دس۔ ہاں جی۔ انہاں کیوں ماریا؟ انجے بابا۔ اوئے۔ اوتھے آندے پئے سے۔ اچھا۔ اک چھوہر بڑی سوہنی جئی ودی آ۔ شاباش، آ تیری اگے ای عادت ای دسینی۔ اچھا۔ او بابا۔ اونوں تے چھیڑیا تھوڑا جیہا۔ او میں دسینا۔ اوئے اونوں تے دسن دے۔ میں دسینا۔ اچھا، دس، دس۔ اچھا، تے شوگر والے آ گئے۔ اچھا۔ اساں جو نالوں ٹپیا۔ اچھا۔ اوئے داڑ اوئے۔ اے بھاؤ ودا ای چھیڑیا چونوں۔ اوہدا کہ جیہڑا میرے نال شادی کریسی، میری اک شرط ہے۔ اوہدا کہ دس۔ اوہدا کہیا، توں شرط میں دسیندی پئی ہاں۔ اچھا۔ اوہدا کہ جتھے گڈی نہ آندی ہے نہ ویندی ہے، او کیہڑا ٹیشن ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سانوں آمدا نہ آئی۔ اوہدا جیہڑا بھرا آئی، او سانوں کٹ کٹ تے بنائی کر دتی ہے۔ نہیں، اوتھے نال انجے بولے ہو جیویں دسیندے بیٹھے ہو۔ بابا تاں بولنا ہی نہیں۔ مڑ انہاں کے کیتا؟ بڑا کٹیا نے سانوں۔ اچھا۔ اوئے، اوئے۔ چنگا ٹکا کے۔ جی ہاں جی۔ اے مینوں دسو، اگر تہاڈی دھی بہن نال کوئی چھیڑیا، تساں اوہدے نال کے کرو ہا؟ بابا، اساں اوہدیاں لتاں وڈھ دیویا تے چھڑکا دیویا۔ اراں منہ کریں۔ توں اراں منہ کریں۔ دسو جی۔ ایدے، ایدے سدھا ہو کے۔ اے لو جی۔ بابا، ساڈا قصور کی ہے؟ مریندا کیوں ہے سانوں؟ دس۔ اراں آؤ۔ ہاں جی۔ اراں آؤ۔ اچھا جی۔ ایتھے بہو۔ اوئے داڑیو۔ توں ایتھے بہو۔ اگوں بہو، اگاں، اگاں، اگاں۔ جی، جی۔ اچھا۔ میرے دوستو، گل اے، تہاڈے واسطے اک عظیم میسج دے رہے ہاں کہ لوکاں دیاں دھیاں بہناں نوں، جیہڑے بندے اپنی دھی بہن سمجھیندے ہن، لوکاں دی عزت دا خیال رکھدے ہن اور رکھنا چاہیدا ہے۔ جیہڑے نہیں کردے، انہاں دا ویکھ لو جیہڑا حال ہویا ہے۔ اس واسطے تہانوں پیغام دے رہے ہاں بھئی ہر دی دھی بہن نوں، ہر دی عزت نوں اپنی عزت سمجھو، اس واسطے کہ لوکاں دی عزتاں محفوظ رہن۔ تے اے میسج ساڈا جتھوں تک جا سکے شیئر کرنا۔ مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔